حضرات ریاکار نجاشی بادشاہ مسلمان ہو گیا، وہ سجے کھبے جنہیں پادری سن وہ بھی سارے مسلمان ہو گئے، وہ وزیر مشیر بھی مسلمان ہو گئے، لیکن کچھ ایسے بھی وہ سردار سن جنہوں نے کیا نانا اسی انج مسلمان نہیں ہوواں گے، اسی تے اس سونے نو ویکھاں گے، وہ سونے دے نال گفتگو کران گے، پھر ساڈا دل منے گا، اسی بھی وہ کلمہ پڑھ لواں گے۔ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے چند دنوں تو بعد جدو ملاحظہ فرمایا کہ میرے صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہم تے پھر ظلم و ستم کیتا جا رہا ہے، تو اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے پھر اپنے صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہم نو حبشہ دی طرف ہجرت دا حکم ہے۔ صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہم پھر ہجرت دی تیاری دے اندر مصروف ہو گئے، خفیہ طور تے ہجرت دا سامان پہ کر دینے، ادھر کفار مکہ بھی ہر ویلے اس کوشش دے اندر نے کہ ایسا ہن رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہم مکہ چو نہیں نکلن دینا، اسی انہوں نہیں جان دینا، لہذا شب و روز مسلمانہ دی نگرانی ہوندی رہی، لیکن اللہ تبارک و تعالیٰ نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام دی اس دوسری ہجرت حبشہ جڑی ہے اس معاملے دے اندر بھی مدد فرمائی، اور اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام پھر ہجرت کرن دے اندر کامیاب ہو۔ پہلے 16 افراد دا قافلہ سی، ہن جڑے صحابہ کرام حبشہ دی طرف ہجرت کر کے جا رہے نے 82 یا 83 مرد نے اور 18 یا 19 عورتاں نے، انج کہہ لو کہ 100 دے لگ بھگ افراد دا ایک قافلہ سی جیڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دا حبشہ دی طرف ہجرت کر کے گیا ہے، اس وجہ تو کہ اوتھوں دا بادشاہ نجاشی جیڑا ہے وہ بڑا رحم دل اور عدل و انصاف کرنے والا ہے، اسی جدو او دے ملک دے اندر جاواں گے ساڈے تے رحم بھی ہوئے گا اور ساڈے نال اللہ دے حکم دے نال عدل و انصاف بھی ہوگا۔ حضرات وقار جدو یہ صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہم 100 دے قریب دا قافلہ دوسری مرتبہ ہجرت کر کے حبشہ پہنچیا تے کفار مکہ بڑے حیران پریشان ہوئے، اور انہاں سوچو بیچار کیتا کہ اگر اس طرح کالو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہی چلے گئے یا دیگر جڑے کوئی صحابہ رہ گئے نے وہ بھی چلے گئے تے اسی ظلم و ستم کنہ تے کریں گے، لہٰذا انہوں نے ایک پلان بنایا کہ اے جڑے ہجرت کر کے گئے نے انہوں واپس لے آندہ ہے۔ انہوں 2 بندے تیار کیتے، ایک دا نام عمر بن عاص اور دوسرے دا نام عبداللہ بن ربیہ، انہوں دونوں تیار کیتا، اے بڑے علم والے سمجھے جاندے سن، بڑی سوجھ بوجھ والے سمجھے جاندے سن، اور انہوں بڑے تحفے اعلیٰ قسم دے کے تے حبشہ دی طرف روانہ کیتا کہ جاؤ جا کے نجاشی بادشاہ دے نال گفتو شنید کرو اور اس نو آکھو کہ اے ساڑے قبیلے دے لوگ اے ساڑے دین تو پھر گئے نے، لہذا اسی انہاں نو واپس لے جان واسطے آئے ہیں۔ حضرات وقار جدو آئے آ کے انہوں نے جڑے نجاشی بادشاہ دے اردا گرد رہندے سن، جنہاں نو اج کل اسی پادری جڑے دین دا علم رکھن والے عیسائیت دا علم رکھن والے علماء سن، وہ آ کے انہوں نے ملے، انہوں دے سامنے تحفے تحائف پیش کیتے تے کہنے لگے کہ اسی ایس مقصد دے نال آئے ہیں، لہذا تسی اپنے بادشاہ نو قائل کرو، ساڑے نال مل کے اپنے بادشاہ دے نال گفتو شنید کرو، تاکہ اے جڑے ساڑے قبیلے والے ساڑے خاندان والے ساڑے شہر مکہ نو چھوڑ کے تواڈے ملک دے اندر آگے نے انہوں نے واپس ساڑے ملک دے اندر بھیجیا ہے۔ انہاں کیا ٹھیک ہے آ جاؤ، جدو لے کے انہاں دونوں تے نجاشی دے کول گئے، نجاشی نے پوچھیا کہ کی معاملہ ہے، وہ کہنے لگے کہ اسی اچھے انداز دے اندر زندگی گزارے سا، کئیاں سالاں تو کئیاں صدیاں تو اسی بتاں دی عبادت کر رہے سا، لیکن ایک ساڑے وچوں ہی شخص اٹھیا ہے جس نے نبوت دا دعویٰ کر چھڑیا ہے، جس نے نویں دین دا نیا معاملہ جڑا ساڑے سامنے کھول کے رکھ چھڑیا ہے،
اے جڑے نے ساڈے بتاں نوں برا بلا کہندے نے اور اے لہذا اتھوں آ کے تواڈے ملک دے اندر رہنا شروع کر دیتا ہے۔ جدو نجاشی بادشاہ نے گفتگو سنی تے اس نے عدل و انصاف کرنے والا سی، اس نے سوچیا کہ اگر میں انہاں دی بات سن کے انہاں نوں واپس کر دیواں تے ہو سکدا ہے انہاں دے نال کوئی ظلم اور زیادتی ہو جاوے۔ اس نے سوچیا کہ معاملہ کوئی گمبھیر لگدا ہے، اس نے کہا کہ لہذا جڑا افراد دا قافلہ آیا ہے اس قافلے والے نوں میرے سامنے پیش کیتا جائے، میں انہاں دے نال گفتگو کراں گا، اس گفتگو دے مطابق پھر جو میری سمجھ آکھے گی میں اس دے مطابق اپنا فیصلہ کر چلا۔ حضرات دی وقار جدو نجاشی بادشاہ نے مسلمانوں نو بلایا، پیغام بھیجیا تے مسلمانوں نے اپنا ترجمان حضرت جعفر بن ابی طالب، حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دے بھائی جڑے اس قافلے دے اندر شامل سن اور قرآن و حدیث کا علم رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہر وقت نال رہن دی وجہ تو دوسرے دی نسبت زیادہ علم رکھن والے سن، انہوں نے مسلمانوں نے اپنا ترجمان بنا کے تے نجاشی بادشاہ دے سامنے بھیجا۔ حضرات دی وقار جدو حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ آئے تے نجاشی بادشاہ پوچھدا ہے اے جعفر دسو ایک ہی معاملہ ہے؟ آپ فرماندے نے اے بادشاہ اسی او قوم سا جیڑی جہلیت دے اندر مبتلا سی، اسی بتاں دی پوجا کرنے والے، اسی مرے جانور کھان والے، بدکاریاں کرنے والے، قرابت داراں دے نال تعلق توڑن والے، ہمسایاں دے نال بد سلوکی کرنے والے، اسی جیڑا طاقتور سی او کمزور تے ظلم کرنے والا۔ اللہ تبارک و تعالی نے ساڈے تے کرم کیتا کہ ساڈے وچوں ہی ایک جانیا پہچانیا ہوا شخص جیڑا ہے اس نو رب نے اپنا رسول بنا کے بھیجیا۔ نجاشی پوچھن لگا او دا کی عمل ہے، او کی آخدا ہے؟ آپ نے فرمایا ساڈے نبی دا یہ فرمان ہے کہ سچائی دی مدد کرو، امانت دے اندر خیانت نہ کرو، پاک دامن رہو اور لوگاں دے نال ظلم و زیادتی نہ کرو، انہاں بتاں نو چھوڑ دیو، اے تہاڈا نہ رد کر سکدے نے۔ اسی اس پیارے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں گلاں نو من کے حلال نو پکڑ لیا ہے، حرام نو چھوڑ دیتا ہے، زیادتیاں کرنیاں چھوڑ دیتیاں نے، ظلم و ستم چھوڑ دیتے نے، بدکاریاں کرنیاں چھوڑ دیتیاں نے، بد سلوکیاں کرنیاں چھوڑ دیتیاں نے۔ اسی اللہ تبارک و تعالی دی عبادت و ریاضت کرنی شروع کر۔ ابی طالب رضی اللہ عنہ نے نجاشی بادشاہ دے سامنے اے الفاظ استعمال کیتے تے نجاشی بادشاہ بڑا متاثر ہویا، کہنے لگا کہ اے جعفر میں تانوں حکم دینا وا کہ جنی دیر تک تہاڈا دل کردا ہے میری زمین دے اندر تسی رہو۔ حضرات وقار اے جدو گفتگو شنید ہو گئی تے او حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ واپس مسلمانوں دے کول چلے گئے، دوسرے اپنے گروہ دے کول۔ جدو دوسرا دن ہویا تے انہاں دے وچوں عمر بن عاص کہنے لگا کہ میں کل نجاشی دے سامنے ایسی بات کراں گا کہ جیڑا مسلمانوں نے منٹاں سیکنڈاں تو پہلے اپنے ملک چوں نکال دے گا۔ ربیہ کہنے لگا کہ نہ اس طرح نہ کر، پھر بھی آخر وہ ساڑے لگ دے لیندے نے، ساڑے کنبے والے نے، ساڑے عزیز و اکارم نے۔ کہنا نہ میں کل نجاشی بادشاہ دے سامنے ایسی بات کراں گا کہ وہ فوری طور تے انہوں ساڑے حوالے کر دے گا، اسی انہوں لے کے مقبس ملک مکہ دے اندر چلا جاؤں۔ حضرات دی وقار جدو اگلا دن آیا، عمر بن عاص نجاشی دے سامنے آیا، آگے کہنے لگا کہ اے بادشاہ یہ لوگ حضرت عیسیٰ علیہ السلام دے بارے بڑے غلط خیالات رکھ دینے، تو انہوں نے اپنے ملک دے اندر پناہ پیا دینا ہے۔ انہوں نے تے حضرت عیسیٰ علیہ السلام دے بارے بڑے غلط خیالات نے۔ حضرات وقار جدو نجاشی نے سنیا تے کہنے لگا کہ بلایا جائے پھر مسلمانوں۔ مسلمانوں نے جدو دیکھا کہ بادشاہ نے پھر سانو طلب کیتا ہے تے گھبرائے، لیکن حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے نے جو کچھ بھی ہو جائے، جو بھی نجاشی میرے کو سوال کرے گا، میں اللہ تبارک و تعالیٰ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دی تعلیمات دے مطابق او دے سامنے جو بھی سوال کرے گا سچ بول کے اپنی ترجمانی کر دے گا۔
حضرات دی وقار اگلا دن جدو ہویا نجاشی بادشاہ نے پیغام بھیجیا اے مسلمانوں میرے دربار دے اندر آؤ آ کے ملو اپنے سوالات میں تواڈے سامنے رکھنا انہوں سوالات دے جواب دے وہ حضرات وقار جدو اگلا دن ہویا حضرت جعفر بن ابی طالب رضی اللہ تعالیٰ نے پھر نجاشی بادشاہ دے سامنے آئے نجاشی بادشاہ نے پوچھیا اے مسلمانوں دسو تواڈا عیسیٰ علیہ السلام دے بارے کی خیال ہے تسی حضرت عیسیٰ علیہ السلام دے بارے کی آندے ہو حضرات وقار حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ نے سورت مریم نیا تلاوت شروع کر دیتی ہے سورت مریم پڑھنا شروع کر دیتی حضرات وقار ایک آیت پڑھی دو آیتاں پڑھیاں تین آیتاں پڑھیاں ادھر حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو کے رب نے قرآن دی تلاوت پہ کر دینے ادھر نجاشی بادشاہ اپنے تخت اٹھ کے زمین تے آ گیا ہے اکھاں چوں آنسواں دیاں لڑیاں جاری ہو گئیاں او دے سجے پچھے سجے کھبے جڑے پادری سن او عیسائیت دا علم رکھن والے علماء سن انہاں ساریاں دیاں اکھاں چوں آنسواں دیاں لڑیاں جاری ہو گئیاں نے حضرات وقار اکھاں دے اندروں آنسو جاری ہو گئے نے رو رو کے انہاں دیاں داڑیاں تر ہو گئیاں نے اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت جعفر رضی اللہ تعالیٰ نے سورت مریم دی تلاوت کر دے جا رہے نے نجاشی بادشاہ بھی روندا جا رہا ہے او دے سجے کھبے علماء جنہیں وزیر مشیر نے وہ بھی سارے روندے جا رہے نے حضرت جعفر رضی اللہ تعالیٰ نے فرماندے نے اے نجاشی حضرت عیسیٰ علیہ السلام دے بارے تو سانو پوچھے آئے او ساڑے نبی نے سانو عیسیٰ علیہ السلام دے بارے بھی تعلیم دیتی ہے حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے بندے نے اللہ دے رسول نے اللہ تبارک و تعالیٰ نے انہوں نے اپنی روح بنا کے کلمۃ اللہ بنا کے بھیجا ہے جنہوں نے اللہ تبارک و تعالیٰ نے اپنی پیاری حضرت سیدہ مریم سلام اللہ علیہا جو اپنی قدرت کاملہ دے نال پیدا فرمایا ہے حضرات وقار جدو حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ ایک تلاوت پہ کر دینے نجاشی بادشاہ بھی پیار ہوندا ہے او دے سجے کھبے پادری وزیر مشیر بھی پہ روندے نے حضرات وقار جدو چند آیات تو بعد حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ خاموش ہوئے کہنے لگا ہے میرے پادریوں جنہیں تسائیں نہ قرآن توفے لینے ننو واپس کر دے وہ اے مکے بھی چون والے عمر بن عاص اے عبداللہ بن ابیہ اپنے توفے پکڑو تے واپس چلے جاؤ قسم اس رب ذوالجلال دی جدے قبضہ قدرت دے اندر میری جان ہے جو اینا عیسیٰ علیہ السلام دے بارے آکھیا ہے انہیں زمین تو ایک تنکا اٹھایا کہنے لگا جو اینا عیسیٰ علیہ السلام دے بارے بیان کیتا ہے نہ عیسیٰ علیہ السلام اس تنکے دے برابر اس تو کم نے نہ اس تو زیادہ نے بلکہ جو اینا بیان کیتا ہے میرے رب نے میرے نبی عیسیٰ نو شان عطا فرمائی ہوئی ہے حضرات وقار جدو نجاشی بادشاہ نے حضرت سیدنا جعفر رضی اللہ تعالیٰ عنہ دی زبانی سورت مریم دی تلاوت سنی او دے دل دے رب تعالیٰ نے بڑا اثر کیتا حضرات وقار تواڈے تے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا اور انہوں نے واپس پہ چھڑیا کہنے لگا ہے عمر بن عاص اے عبداللہ بن ربیہ واپس چلے جاؤ ایتھی او دین لے کے آئے نے جڑے دین دیاں ترجمانیاں ساڑی کتاب تورات بھی کر دیئے جڑے دین دیاں ترجمانیاں انجیل دے اندر موجود نے لہذا میں نہ مسلمانوں تو آنے حوالے نہیں کرانگا جاؤ واپس چلے جاؤ حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگا اے مسلمانہ دے ترجمان میری طرفوں تو انہوں عام اجازت ہے میرے ملک دے اندر جس طرح تو آڈا دل کرے اپنی عبادت کرو نالے منو کلمہ پڑھا کہ اپنے پیارے نبی دا غلام بنا لو حضرات وقار و نجاشی بادشاہ حبشہ دا جڑا سی عدل و انصاف کرنے والا رحم دل سی جدو اس نے حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ دی زبانی تلاوت قرآن سنی تے کہنے لگا کیسا ایک پیارا کلام ہے اور پڑھنے والا کیسا خوبصورت انداز نال پیا پڑھ دائے کہنے لگا
اگر اے اس نبی دا صحابی اس نبی دا شگرد پڑھے تے اتنا کیف و سرور آندا اس کلام دے اندر، تے جدو سونا رب دا نبی آپ قرآن دی تلاوت پڑھدا ہوئے گا، جدو رب دا سونا نبی آپ اپنی زبان مبارک چو اے رب دے قرآن دی تلاوت کردا ہوئے گا، ادو اللہ تبارک و تعالی کتنا سرور عطا فرمانے گا۔ اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ حضرات ریاکار نجاشی بادشاہ مسلمان ہو گیا، او دے سجے کھبے جنہیں پادری سن وہ بھی سارے مسلمان ہو گئے، او دے وزیر مشیر بھی مسلمان ہو گئے، لیکن کچھ ایسے بھی او دے سردار سن جنہوں نے کیا نانا اسی انج مسلمان نہیں ہوواں گے، اسی تے اس سونے نو ویکھاں گے، او سونے دے نال گفتگو کران گے، پھر ساڈا دل منے گا، اسی بھی او دا کلمہ پڑھ لواں گے۔ حضرات ریاکار او جنہ یہ گل کیتی سی، نجاشی بادشاہ نے انہاں دے واسطے سامان سفر تیار کیتا، کہنے لگا میری طرفوں تانوں اجازت ہے، تسی جاؤ مکے دے اندر جاؤ، میرا اس سونے نبی نو سلام آکھیا جے، نالے میرا پیغام ہی دے آجے، اے سونے محمد رسول اللہ، میں اللہ دی عطا دے نال تہاڈا کلمہ پڑھ کے مسلمان ہو چکیا ہاں، کل قیامت دا دیہڑا ہوے جتھے تہاڈے ابو بکر صدیق تہاڈے غلام ہون مینوں بھی شامل کر لینا، جتھے عمر فاروق ہون مینوں بھی شامل کر لینا، میں کوشش کراں گا تہاڈے نال ملاقات دی، اگر زندگی نے وفا کیتی ملاقات ہو جائے گی، اگر زندگی وفا نہ کیتی ملاقات نہ ہوئی، قیامت دے دیہڑے مینوں اپنے غلاماں دے اندر شامل رکھیا جے۔ حضرات ریاکارو سردار جڑے سن او اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر حاضر ہون دے واسطے نجاشی بادشاہ دے کولوں اجازت لے کے جدوں آئے نے، اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے حاضر ہو کے نجاشی بادشاہ دا سلام میرے نبی دی بارگاہ دے اندر پیش کیتا۔ حضرات ریاکار اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے سلام قبول کیتا، اللہ دے پیارے محبوب دی بارگاہ دے اندر او سردار جڑے سن عرض کر دے نے، اے محمد صلی اللہ علیہ وسلم تواڈے تے جو کلام نازل ہویا ہے اسی اپنے کنا دے نال تہاڈی زبانی سننا چاہنے ہاں، سانو سناؤ گے پھر اسی تواڈے تے ایمان لے کے آواں گے۔ حضرات ریاکار تواڈے تے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے رب دے قرآن دی تلاوت کرنا شروع فرما چھڑیے۔ اللہ رب العالمین خالق کائنات دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم۔ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں دے سامنے سورت یاسین دی تلاوت کرنا شروع کر چھڑی ہے۔ ادھر جویں جویں تہاڈا تے میرا کریم نبی رب دے قرآن دی تلاوت پیا کردا ہے، جویں سورہ یاسین دے بارے اللہ دا دل ہے، میرا نبی قرآن دے دل دی تلاوت پیا کردا ہے، رب اپنی رحمت دے نال انہاں دے جسماں دے دلاں دی دنیا نو تبدیل پیا کردا ہے، وہ اپنی زبان تو کلمہ پڑھ کے تواڈے میرے نبی دے غلام بندے جا رہے۔ حضرات وقار او سرداران جڑے کہندے سن کہ اسی انج کلمہ نہیں پڑھنا، اسی رسول اللہ دے نال ملاقات کر کے پھر کلمہ پڑھاں گے، جدو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے آئے تواڈے تے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے وما ینطق عن الہوا دی پیاری تے سونی میٹھی زبان دے نال جدو رب دا قرآن پڑھیا ہے، اللہ تبارک و تعالی نے انہاں دے دل دی دنیا تبدیل کیتی، او سارے تواڈے تے میرے کریم نبی دا کلمہ پڑھ کے مسلماناں دے اندر شامل ہو گئے۔ ادھر عمر بن عاص، عبداللہ بن ربیعہ، یہ جڑے بعد چے بھی مسلمان ہو گئے سن، اس ویلے جے کفار دی طرفوں سن، جدو یہ واپس آئے تے آ کے انہاں کہا کہ اسی ناکام ہو گئے ہاں، جس دے کول اسی مسلمانہ دی واپسی دا مطالبہ لے کے گئے سا اس نے ساڑھے تحفے بھی واپس کر چھڑے نے، اور اسے نال نال عجیب گل ہے کہ او دے سامنے
اس محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی نے قرآن پڑھیا ہے، انہاں بیان کیتی ہے شان جناب عیسیٰ علیہ السلام دی، ایک کلمہ نجاشی جیڑا ہے محمد رسول اللہ دا پڑھ چکے کہہ لگے کہ انہاں شان بیان کیتی عیسیٰ علیہ السلام دی، تو کلمہ محمد الرسول اللہ دا پڑھ چکے آئے۔ حضرات وقارو جان دے نہیں سن، اللہ تبارک و تعالیٰ نے اس کلام دے اندر تاثیر اتنی رکھی سی کہ جیڑا اپنے دل نو صاف کر کے اس کلام نو سنے یا پڑھے، میرا رب انہوں ایمان دی دولت عطا فرما چھڑے۔